تو پہلا نمبر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، دوسرا نمبر حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، اور تیسرا نمبر حضرت سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین حضور دی عدامت تے اتنے فدا سن کہ زندگی دے جس مقام تے زندگی چ صحابہ نے حضور نو ویکھیا کہ ایتھے حضور ایک لمحے لئی بیٹھے سن تے کوئی صحابی اس جگہ تو گزر دے تے اپنے محبوب نبی دی ادا نو زندہ کردیاں ہویا اتھے بیٹھ کے پھر اگے جاندا ہے۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، حضرت علی بولو رضی اللہ تعالی عنہ ایک دن ایک درخت دے کوڑوں گزرے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے اپنا ہاتھ مبارک اپنی دستار اور پگڑی تے رکھیا، حضرت علی سر جھکا کے نیویں ہو کے اس درخت دے تھلوں گزرے۔ دوستاں نے کہا کہ علی شاخاں تے بڑیاں اونچیاں نے، تہاڈا قد مبارک تے درمیان ہے، تہاڈا سر تے شاخاں تے ٹہنیاں تک پہنچ نہیں رہا۔ حیدر کرار نے مسکرا کے فرمایا، میں سر اس تو جھکایا ہے کہ ایک دن میں دیکھیا سی کہ اللہ دے نبی اس درخت دے تھلوں گزرے سن تے سر نیواں کر کے گزرے سن۔ مدینہ منورہ دے اندر ایک ببول اور کیکر دا درخت سی۔ ایک صحابی عصر دی نماز پڑھ کے لوٹا برتن چ پانی لے کے اس درخت دی جڑاں چ پانی پاندے سن۔ کسے نے کہا کہ مدینہ منورہ دے اندر کھجوراں دے اتنے سارے باغات نے، اوساں باغات چو کسے کھجور دے بوٹے نو پانی لا لو، تسی اینو کیکر دے درخت نو پانی دیندے ہو۔ اس صحابی نے کہا کہ میں اللہ دے رسول نو دیکھیا سی اس درخت دے تھلے بیٹھے سن تے حضور نے اپنے ہاتھ نال پانی جڑاں چ لایا، میں تے محبوب دی ادا نو زندہ کر رہے ہیں۔ حضرت سیدنا عثمان، پیار نال کہو رضی اللہ تعالی عنہ، مسلمان دے سامنے حضرت علی دا نام آئے تے مسلمان دا دل ٹھنڈا ہوندا ہے۔ مسلمان دے سامنے حضرت عثمان دا نام آئے تے مسلمان دا نام، عثمان دا نام سن کے مسلمان دا دل ٹھنڈا ہوندا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک پتھر تے بیٹھ کے وضو فرما رہے۔ حضرت عثمان وضو بھی فرما رہے، مسکرا بھی رہے۔ تے کسے نے کہا عثمان وضو تے کرنا سمجھ آ رہے، مسکرانا تیرا سمجھ نہیں آ رہا۔ حضرت عثمان نے فرمایا کہ مینوں بھی نہیں پتا کہ میں کیوں مسکرا رہا ہوں۔ کیوں مسکرا رہے ہو؟ فرمایا ایک دن میں حضور نو دیکھیا سی کہ اس پتھر تے بیٹھ کے وضو کر رہے سن تے مسکرا رہے سن، مینوں نہیں پتا حضور کیوں مسکرا رہے سن، میں تے محبوب دی ادا نو زندہ کر رہا۔
حضرت عثمان رضی اللہ تعالی عنہ او سخاوت دا طوفان سی. مدینہ منورہ دی مسجد نبوی چ حضور نے فجر دی نماز پڑھائی. نماز پڑھان والا آمنہ دا لال، نماز پڑھن والے اچھی بولو صحابہ. کوئی امام کعبہ دے پیچھے نماز پڑھے، اپنی قسمت تے ناز کرے کہ میں 20 دن مہینہ کعبے دے امام دے پیچھے نماز پڑھی. کوئی مسجد نبوی دے امام دے پیچھے جسٹ 40 نمازاں پڑھے، اپنی قسمت تے ناز کرے کہ میں مسجد نبوی شریف 40 نمازاں مسجد نبوی دے امام دے پیچھے پڑھ کے آیا. صحابہ توڑی قسمت نو سنیاں دا سلام، صحابہ توڑی عظمت نو سلام کہ توڑا کی مقام ہے کہ تسی امام الانبیاء دے پیچھے نمازاں پڑھیاں نے. نماز تو بعد ایک صحابی اٹھیا، اٹھ کے کہندے یا رسول اللہ، پیار نال، ایڈا پیار نال درود پڑھو کہ اللہ اس درود نو فرشتیاں دے ذریعے روضہ رسول تک پہنچائے تے آقا دی بارگاہ چ میری تے تواڈی حاضری لگ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم. آقا میں ایک شکایت کرنا ایک معاملہ ہے، ایک گل ہے، وہ میں تھوڑی خدمت تے عرض کرنی. حضور نے فرمایا دسو. صحابی کہندا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرا ایک بھائی سی، او میدان جنگ چ شہید ہو گیا اور او دی شہادت تو بعد او دے بچے صاف یتیم ہو گئے. آقا او جڑے میرے یتیم بھتیجے نے نا، مدینے دا ایک بندہ ہے جڑا پکا مسلمان نہیں، او دے گھر دے سامنے ایک کھجور دا درخت ہے تے ڈینگی جی کھجور ہے، اور اس کھجور دے درخت دیا کچھ کھجوراں جڑیاں کچیاں تے گندیاں ہوندیاں نے، او کدی کدی ڈگ پیندیاں نے. تے میرے یتیم بھتیجے جا کے اونا کھجوراں نو چک کے کھا لیندے. تے او جڑا فلاں بندہ ہے نا، او میرے یتیم بھتیجے دے منہ چ انگل پا کے کھجوراں باہر کٹ دے تے نال منہ تے چپیٹا مار دے تے یا رسول اللہ انہوں تے سمجھا دو. سمجھ آئی؟ بھئی میرا بھائی شہید ہویا ہے، او دے یتیم بھتیجے تے کھجور دا درخت ہے کسے ہور دا، ہے ڈینگا جیا درخت، او دیا کھجوراں ڈگ پیندیاں جڑی اپنے آپ ردی قسم دیا کھجوراں او اٹھا کے میرا یتیم بھتیجا کھاندا ہے. تے او بندہ کھجور والا آندا ہے میرے دادے نے کھجور لائی، میرے پردادے نے کھجور لائی ہے، تسی کیویں کھجور کھا سکدے ہو؟ آقا علیہ السلام نے اس بندے نو فرمایا کہ تینوں اے پسند نہیں کہ تینوں اللہ اس ڈینگی جی کھجور دے بدلے جنت دی کھجور دے دوے؟ کئی بندے ہوندے نے مولوی تے مولوی رہا، نبی دی زبان انہاں تے اثر نہیں کر دی. انہیں کہا جی نہیں میں تے مارنا ہے، کھجور چوک کے کھان گے میں منہ چو کڑ لاں گا. عثمان غنی اٹھ کے کھڑے ہو گئے. تھوڑا حضور لا کے بولو. آقا اگر میں ڈینگی جی کھجور دے نال سودا کر لاں اور ایک ڈینگی جی کھجور دا درخت میں خرید کے وقف ہی انہاں دے نا تے کر دیا تے کیا مینوں جنت دی کھجور دا میرے نال وعدہ ہے؟ آقا نے فرمایا تیرے نال وعدہ.
سخاوت دا طوفان، جامع القرآن، ناشر قرآن، وجہ بیت رضوان، سفیر نبی آخر الزمان، دوہرا داماد پیغمبر دا، ہم زلف علی دا۔ عثمان آ کے اس بندے نو کہن لگے بڑا بد نصیب ہے یار تو، تینوں اللہ دے نبی جنت دی کھجوراں دا وعدہ کر رہے سنا ڈینگی جی کھجور دے بدلے۔ انہیں کہا عثمان میں نہیں یہ سودا کرنا۔ حضرت عثمان نے مسکرا کے فرمایا نہیں میرے نال سودا کر۔ انہیں کہا میں نہیں۔ حضرت عثمان کہنے لگے جے میرے باغ وچ آ جا، جیڑے کھجور دے تینوں درخت پسند آنا، ایک کھجور دا آ ڈینگا جا درخت سانو دے دے تے 10 درخت کھجوراں دے تو لے لے۔ تھوڑا اونچی۔ انہیں کہا نہیں۔ حضرت عثمان نے کہا گل سن، تیری ایک ڈینگی جی کھجور دے درخت دے بدلے تینوں میرے 10 درخت وارش نہیں، چل 20 درخت تینوں دیتے، ایک مینوں دے دے۔ انہیں کہا نہیں۔ سخاوت دا طوفان بن کے عثمان کہندا چل 30 درخت تو لے لے تے او ڈینگا جی کھجور دا درخت سانو دے دے۔ اس آکھیا نہیں۔ حضرت عثمان نے فرمایا 40 لینے نے؟ اچھی بولو نا، 40 درخت میرے باغ چو تو لے لے تے آ جڑا کھجور دا درخت ہے نا جی کھجوراں یتیم بچے کھاندے تے تو مارنا ہے، اے سانو دے دے۔ انہیں آکھیا عثمان تو اس گل تے پکا ہے کہ میری ایک کھجور دے درخت دے بدلے 40 دیں گا؟ عثمان نے فرمایا جھوٹ تے اسا ادو نہیں سی بولے جدو کلمہ نہیں سی پڑھیا۔ عثمان دی زبان تے غلط بیانی تھی ادو بھی نہیں سی آئی جدو عثمان نے یہ کلمہ نہیں سی پڑھیا۔ 34 سال دی عمر حضرت عثمان نے کلمہ پڑھیا۔ 82 سال دی عمر حضرت عثمان شہید ہوئے تے حضرت عثمان کہندے نے جیڑا ہاتھ میں نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے کلمہ پڑھیا، ساری زندگی میں اے ہاتھ دا اے حیا کیتا، میں کدی شرمگاہ نو ہاتھ نہیں لایا۔ حضرت عثمان حیا دا او پیکر جن نے برہنہ حالت دی اندر اپنا وجود بھی، اپنی باڈی، اپنا جسم بھی نہیں دیکھیا۔ کسے نے آکھیا عثمان اپنا جسم دیکھن تو تے شریعت منع نہیں کر دی، تو جدو غسل کرنے پھر کیویں تو اپنا جسم نہیں دیکھدا؟ عثمان غنی نے کہا عقل دے انعام، عثمان تے جدو غسل کردہ ہے اکھاں کھول کے نہیں کردہ، اکھاں بند کر کے کردہ ہے۔ کدرے عثمان دے جسم دا عکس پانی چ نظر نہ عثمان نو آ جائے، او شرم و حیا دا پیکر عثمان ہے۔ او عثمان کہن لگیا میں غلط بیانی، میں جوا نہیں کھیلے کلمہ پڑھن تو پہلا، میں شراب نہیں پیتی کلمہ پڑھن تو پہلا، میں شرک نہیں سی کیتا کلمہ پڑھن تو پہلا، اور میں جھوٹ کیویں بول سکدا سا؟ تو اپنی گل تے پکا رہو، 40 درخت کھجور دے لے لے تے ڈینگی جی کھجور عثمان نو دے دے۔ سودا ہو گیا تے تے سودا طے کرن تو بعد 40 کھجوراں دے درخت دین تو بعد آگے بارگاہ رسالت آ کے عرض کیتی آقا او جڑے بندے نے سویرے سویرے اپنا معاملہ توڑی بارگاہ چ پیش فرمایا سی، خوشخبری دے دو انہوں کہ میں او کھجور دا درخت اس بندے کو خرید لے تے آج تو بعد او دے یتیم بھتیجے ہی او دیا کھجورا کھان گے، تے نال مینوں دسو کہ مینوں اس ڈینگی جی کھجور دے درخت دے بدلے کی ملے گا؟ آقا نے عثمان نو کلیجے نال لا لیا۔ میرے نبی نے اپنے عثمان نو سینے نال لایا اور فرمایا عثمان میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں ضمانت دینا اس گل دی کہ میں اللہ کولو تینوں جنت دے اندر جنت دیاں کھجوراں دے درخت لے کے دیاں گا۔ دنیا چ کسے کول پیسہ ہوئے سخاوت نہ ہوئے تے لوکی آندے نے کہ یار بڑا کنجوس ہے، کسے کول پیسہ ہے خرچ نہیں کردہ بڑا بخیل ہے، بڑا کنجوس ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ 2 دعاواں مگدے سن،
اور انہاں دو دعاواں نال آپ نو اتنا عشق سی کہ آپ نے اپنی انگوٹھی دے نگینے دے اوپر وہ دو دعاواں لکھوائیاں سن۔ ایک دعا دا جملہ سی اللہم احیینی سعیدا، اور دوسرا جملہ سی وَأَمِتْنِی شہیدا۔ اللہ عثمان نو زندگی سعادت نیک بختی والی دے تے عثمان نو موت اللہ شہادت والی عطا فرما۔ اے دو دعاواں مگدے عثمان۔ آج بندے دا رشتہ کسے اچھے فیملی تے خاندان وچ ہو جائے تے لوگ فخر کر دے۔ عثمان غنی دی سعادت دیکھ کے پوری کائنات دے اندر کسے نو اے اعزاز نہیں ملیا جو عثمان غنی نو ملے ہے کہ نبی دیاں دو بیٹیاں یکے بعد دیگرے عثمان دے نکاح چاہیاں نے۔ حضرت سیدنا عثمان غنی، ذرا پیار نال بولو رضی اللہ تعالی عنہم۔ 82 سال نو تقریباً عمر پہنچ چکی ہے۔ عثمان غنی دی داڑھی دے بال بھی سفید ہو گئے۔ 82 سال دی عمر دے اندر بندے دی بڑھاپے دی آخری انتہا نو بندہ پہنچ جاندا ہے۔ لیکن میں عثمان تیرے عبادت دا ذوق دیکھا۔ عثمان 82 سال دی عمر نو پہنچ گئے، پھر بھی راتاں نو کھڑیاں ہو کے اللہ دا قرآن پڑھدا نظر آندا ہے۔ عثمان 82 سال دی عمر نو پہنچ گیا۔ اج بڑھاپے وچ پہنچ کے لوکی سخاوت چھڑ دیندے نے، عثمان غنی پھر بھی اپنی دولتاں اللہ دے رستے وچ خرچ کردا نظر آ رہے ہیں۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ کائنات دا عظیم انسان ہے۔ اج حضرت سیدنا ابو بکر صدیق دا دور خلافت، ایک بندہ ملک شام دے علاقے چو آیا، آ کے کہندا ہے خلیفہ رسول ابو بکر، میں بزنس تے کاروبار وچ گھاٹے دا شکار ہو گیا، میں تہاڈی خدمت وچ حاضر ہویا اور حاضر ہو کے عرض کرنا کہ میری تھوڑی مدد فرما دو۔ حضرت سیدنا ابو بکر صدیق نے فرمایا تینوں شاید پتہ نہیں، ابو بکر دے کول تے جنیاں بھی دولتاں سن ساریاں محمد دے قدماں تے قربان کر دتیاں نے۔ ابو بکر نے تے سوئی بھی اپنے گھر وچ بچا کے نہیں رکھی ہے۔ ابو بکر نے تے کوئی ایک دولت دا پیسہ اپنے گھر وچ بچا کے نہیں رکھیا۔ بقول علامہ اقبال ابو بکر دے عشق دا تے حال ہے کہ پروانے کو چراغ ہے بلبل کو پھول بس، صدیق کے لیے ہے خدا اور رسول بس۔ حضرت ابو بکر صدیق نے فرمایا او ویکھ مدینے وچ جڑا سامنے گھر دم گھر موجود ہے اے حضرت عثمان دا گھر ہے، تے عثمان دے دروازے تے دستک دینا، عثمان غنی دے دروازے تے دستک دینا تے انہوں اے نہ کہنا کہ مینوں ابو بکر نے بھیجیا ہے۔ حضرت آن والا کہندا ہے حضرت میں تے تہاڈی خدمت وچ آیا، تسی نبی دے خلیفہ ہو، ہاں تسی مینوں اگلے دروازے تے ٹور دے ہو۔ حضرت ابو بکر صدیق نے فرمایا اور تینوں پتہ نہیں میں جڑے دروازے تے تینوں بھیجن لگیا او عام ہی مسلمان دا دروازہ نہیں، مدینے دے سیٹھ حضرت عثمان دے گھر دا دروازہ ہے۔ او بندہ آیا حضرت عثمان دے دروازے تے، او کہندے ہے میں باہر کھڑا سا، اندر اندر جھگڑے دی آواز آ رہی ہے، عثمان غنی لڑ رہے ہیں، لڑائی کیڑی گل تو ہو رہی ہے کہ تسی اج دیوے دے اندر تیل زیادہ پایا ہے، ہاں تسی اج چراغ وچ تیل زیادہ پایا ہے۔ تے او بندہ کہندا ہے میں حیران ہویا، جڑا گھر والیاں نو دیوے وچ تیل زیادہ نہیں بان دے رہا او مینوں اج کی دے گا، لیکن میں دستک دے دیتی۔ حضرت عثمان آ گئے، آ کے حضرت عثمان ملے نے، مل کے ساری گل سنائی ہے۔ حضرت عثمان
عثمان نے فرمایا ایتھے ہی کھڑو جا، جنہ دا قرض سی او دے نالوں دگنی قیمت حضرت عثمان نے درہم تے دینار او دی جھولی وچ لے آ کے رکھ دیتے۔ اونے جان لگے آکھی عثمان ایک گل تے دسنا، اپنے گھر تے تو لڑدا سے کہ تسی دیوے وچ تیل زیادہ کیوں پایا ہے، اج اس دیوے دی وتی نو کیوں زیادہ موٹا دھاگا استعمال کیتا ہے، تے مینوں دین تے آیا ہے تے میرے قرض نالوں بھی زیادہ دولتاں دے دتیاں نے۔ عثمان کہن لگے اے ہوئی تے گل ہے، او جڑا میرے گھر وچ دیوے وچ تیل والے ہے او میری ذات دا معاملہ ہے، او دا مینوں اللہ نو حساب دینا پینا ہے، تے جڑا میں او دے نا تے تیری جھولی وچ پا دیتا ہے اس دولت دا عثمان نو حساب نہیں دینا پینا، اے دا اجر تے اللہ نے میرے اکاؤنٹ دے اندر جمع فرما دینا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آج 82 سال دی عمر نو حضرت عثمان پہنچ گئے۔ مسجد نبوی شریف ہے، اللہ تعالی ہر مسلمان دی قسمت دے اندر مدینہ منورہ دے اندر حاضری نصیب فرمائے، اللہ مسجد نبوی دے سجدے نصیب فرمائے، اللہ ریاض الجنہ دے سجدے نصیب فرمائے، اللہ نبی دے قدمہ وچ بیٹھ کے درود و سلام پڑھن دی سعادت نصیب فرمائے، اللہ مواجہ شریف دے سامنے حاضر ہو کے آقا دی ذات اقدس و طہر تے درود و سلام پڑھن دی سعادت نصیب فرمائے۔ اسی میں تے تو 14 صدیاں تو بعد جس نبی دا روزہ دیکھ لئیے تے خدا دی قسم ساڈے ایمان دے بوٹے تے بہاراں آ جاندیاں نے، انہاں دا کی مقام ہوئے گا جنہاں اکھاں نال ڈائریکٹ روزے نو نہیں ویکھیا صرف بلکہ روزے والے نبی نو دیکھیا ہے۔ میں جو قسمت سے زمانہ تیرا پاتا آقا، دل تو کیا چیز ہے میں جا بھی لٹاتا آقا، اور میں سمجھتا کہ ملی ہے دونوں جہاں کی میراث، کہ تیرے نالین کو میں جو سر پہ اٹھاتا آقا۔ 82 سال دی عمر ہے، 44 لاکھ مربع میل دا حکمران ہے، محمد دا دوہرا داماد ہے، حیا دا شرم و حیا دا پیکر ہے، سخاوت دا طوفان ہے، ناشر قرآن ہے۔ اج میرا عثمان مسجد نبوی دے اندر جمعۃ المبارک دا خطبہ دین واسطے تشریف لے کے آئے نے۔ عثمان میں تیری ہر ادا تو قربان جاواں، 44 لاکھ مربع میل دا حکمران ہے، نال باڈی گارڈ ایک بھی کوئی نہیں، نال دستے محافظی دستے کوئی ایک بھی 44 لاکھ مربع میل۔ جمعے تو بعد جا کے سوچنا تیرا پاکستان کنے مربع میل تے 44 لاکھ مربع میل دا حکمران، کوئی باڈی گارڈ نہیں، کوئی ہٹو بچو دی صدا نہیں، کوئی پروٹوکول نہیں، کوئی استقبالیہ کمیٹی تے ٹیماں نہیں، کوئی رستے چیک کرن والے نہیں، کوئی غریباں تے ظلم، کوئی غریباں واسطے راہ ڈکن والے کوئی نہیں۔ عثمان کلا ہی آ رہا ہے۔ عثمان تینوں ڈر نہیں لگدا؟ عثمان مسکرا کے کہندے نے جڑا اللہ تو ڈرے وہ غیرہ تو نہیں ڈردا، جڑا اللہ تو ڈرنا چھڑ جائے پھر وہ ہر ایک تیلے تو بھی ڈرن لگ پیندا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آئے نے ممبر تے، کیسا منظر ہوئے گا جدو خطبہ دین والا امیر المومنین تے خطبہ سنن والیاں وچ حضرت علی بھی آئے ہوئے نے، حضرت طلحہ زبیر بھی تشریف فرمانے، حضرت امام حسن و حسین بھی تشریف فرمانے۔ مسجد نبوی دے اندر صحابہ کرام موجود نے، اور صحابہ جو کچھ صحابہ جڑے حج واسطے سفر کر کے مکے گئے ہوئے نے، باقی صحابہ مسجد نبوی
وچ آئے ہوئے نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دے ہاتھ دے اندر وہ عصا مبارک سی جنوں پکڑ کے میرا نبی جمعے دا خطبہ دیندے سن اسے عصا نوں پکڑ کے حضرت ابو بکر جمعے دا خطبہ دیندے سن اسے عصا نوں پکڑ کے حضرت عمر خطبہ دیندے سن اسے عصا مبارک نوں پکڑ کے حضرت عثمان خطبہ دے رہے نے یعنی اس عصا تے لاٹھی نوں نبوت دا ہاتھ بھی لگیا ہے صدیق دا ہاتھ بھی لگیا ہے عمر دا ہاتھ بھی لگیا ہے اج عثمان غنی دا حیا والا ہاتھ بھی لگیا ہویا ہے مدینہ منورہ دے اندر لوگ بیٹھے ہوئے نے ہن عثمان نو نہیں پتا کہ انہاں وچ باغی کون ہے عثمان نو نہیں پتا کہ انہاں وچ میرا کون ہے تے بیگانہ کون ہے یا اللہ اے نبی دا دوہرا داماد ہے اینو پتہ نہیں چلیا کہ مسجد نبوی وچ میرے دشمن بھی آئے ہوئے نے مشیت کہندی اے ہو جی گلاں نہ کر میں نبی تے جڑا قرآن نازل فرمایا ہے او دے وچ میں عقیدہ دسیا ہے کہ وَعِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ میں قرآن عقیدہ دسیا ہے کہ غیب دے خزانیاں دیاں چابیاں اللہ نے اپنے کول رکھیا نے ہے قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ قرآن دسدا ہے زمین و آسمان دا غیب اللہ ہی جاندہ ہے اللہ دی یہ صفت ہے کہ هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم اللہ دا قرآن دسدا ہے ظاہر دا جانن والا بھی صرف اللہ ہے غیب نو جانن والا بھی صرف اللہ ہے اج حضرت عثمان نے لاٹھی پکڑی ہوئی ہے مسجد نبوی دی اندر ایسے باغی آئے ہوئے نے جنہاں دیاں جیباں وچ کنکریاں موجود سن کنکریاں موجود سن کنکریاں موجود سن او 1400 سال پہلے کنکر جیباں وچ رکھ کے مسیتے آندے سن حضرت عثمان جمعے دا خطبہ دین آئے نے جمعے دا خطاب جاری ہے جمعے دا خطاب جاری ہے علی دیاں اکھاں عثمان دے چہرے تے طلحہ زبیر دی اکھاں عثمان دے چہرے تے حسنین کریمین دیاں نگاواں حضرت عثمان دے چہرے تے لگیاں ہویاں نے ایک بندہ اگے بڑھیا انہیں کھڑے ہو کے آکھیا عثمان اسی تیرے جمعے دا خطاب نہیں سننا اگے بڑھ کے عثمان دے ہاتھ وچوں عصا پکڑیا پکڑ کے توڑ دیتا حضرت عثمان دی اکھاں وچ آنسو آ گئے بے ایمانا کچھ تے حیا کر اس عصا نو محمد مصطفیٰ دے ہاتھ مبارک لگے ہوئے نے نبی دے دو صحابہ ابو بکر عمر دے ہاتھ لگے ہوئے نے اینی دیر نو ایک ٹولا اٹھ کے کھڑا ہویا جنہاں دی جیباں وچ پتھر موجود سن انہاں نے کنکریاں تے پتھر لے کے مسجد نبوی دی اندر پتھراؤ کیتا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ تے پتھراں دی بارش کیتی ہے حضرت عثمان غنی تے پتھراؤ ہو رہے ہیں حضرت علی موجود ہے حضرت عثمان تے پتھراؤ ہو رہے ہیں نبی دے صحابہ موجود نے لیکن نبی دے صحابہ عثمان وال دیکھ دینے جو امیر المومنین دا آرڈر ہوئے گا اسی او دے آرڈر تے عمل کرانگے عثمان کہندے نے خاموشی نال علی بیٹھ
بیٹھا رہے طلحہ حسن و حسین دیگر صحابہ اج تسی خاموشی نال بیٹھے رہو اج مینوں پتھر مار دے رہے اج میں انج صبر کر کے دکھانا ہے جی میں طائف وچ میرے محبوب نبی نے صبر کر کے دکھایا سی اج عثمان انج صبر کرے گا جی میں طائف وچ نبی نو پتھر پیسن تے آمنہ دے چن نے صبر کر کے دکھایا عثمان میں تیرے تحمل تو قربان جا حضرت عثمان میں تیری برداشت تو قربان جا حضرت عثمان میں تیرے حوصلے تو قربان جاوا حکومت بھی تیری اپنی ہے شہر بھی تیرا اپنا ہے مسجد بھی تیرے پیسے نال پلاٹ خریدے گئے نے تینوں کادی پرابلم ہے کہ تیری فوج دے اندر شیر خدا جیسا جرنیل موجود ہے عثمان تینوں کادی پرابلم ہے کہ تیری فوج دے اندر طلحہ تے زبیر جیسے سپاہی موجود نے حضرت عثمان کہندے نے اج میں دنیا نو انج دی مثال قائم کر کے دکھانی ہے کہ 14 صدیاں گزرن تو بعد لوکی حیران ہون گے کہ اس دھرتی نے ایسا حکمران بھی دیکھا ہے کہ جنوں مسجد نبوی وچ پتھراؤ ہوندا رہا ہے لیکن عثمان نے بدلہ لین لئی آرڈر نہیں کیتا اگوں کوئی مزاحمت نہیں کیتی ہے حتیٰ کہ اتنا پتھراؤ ہویا 82 سال دا عثمان بے ہوش ہو کے ممبر تو زمین تے گر گئے نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نو صحابہ نے اٹھا کے آپ دے گھر قصر خلافت پہنچا دیتا حضرت عثمان نو ہوش آیا آنکھ کھلی ہے عثمان دی زبان تے پہلا جملہ آیا اوے مینوں دسو کدھرے مدینے والیاں نو میری وجہ تو کوئی تکلیف تے نہیں پہنچی حضرت عثمان نو سارے حالات دس دیتے گئے حضرت علی اور دیگر صحابہ تفصیلات دا ٹائم نہیں مختصر میں عرض کراں صحابہ کہن لگے امیر المومنین سانو تسی اکھ دی پلک دا اشارہ کرو علی کہن لگے جے مدینے کو باغی ایک بھی نظر آ جائے تے علی نو عثمان دا سپاہی نہ کہنا حضرت عثمان نے فرمایا نہیں میں مدینے دی اندر لڑائی دی اجازت نہیں دے سکتا انہاں آکھیا پھر عثمان انج کرو جے تسی مدینہ منورہ دے اندر امیر المومنین لڑائی دی اجازت نہیں دیندے تو تسی مدینہ چھڑ کے مکے چلے جاؤ یا کوفہ شام چلے جاؤ جتھے امیر معاویہ موجود نے حضرت عثمان مسکرا کے کہندے نے مینوں کہو جیاں تجویزاں دے رہے ہو جیڑا عثمان مدینے وچ لڑائی دی اجازت نہیں دے سکدا او عثمان محمد دے مدینے دی جدائی کیویں برداشت کر سکدا ہے آخر اے ہوئی تے مدینہ ہے جنوں اساں ویکھیا بھی کوئی نہیں ہر بندہ آندا ہے کہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں میرا دین اور دنیا مدینے میں ہے اج 14 صدیاں تو بعد ساڈے ورگے جڑے گناہگار مسلمان نے اللہ دی قسمیں تڑپ کے ضرور کہندے نے کہ یاد مصطفیٰ ایسی بس گئی ہے سینے میں یاد مصطفیٰ ایسی بس گئی ہے سینے میں جسم ہو کہیں اپنا دل تو ہے مدینے میں جسم ہو کہیں اپنا دل تو ہے مدینے میں
حضرت عثمان کہندے نے میں مدینہ کیویں چھڑ سکنا وا، آخری ویلے تے لوکی مدینہ لبدے نے، مدینے دی موت لبدے نے۔ صحابہ والو تیسری تجویز آئی ہے، امیر المومنین پھر تسی خلافت تو استعفیٰ دے دو۔ حضرت عثمان نے فرمایا علی تینوں وہ ویلا یاد نہیں جدو اللہ دے نبی نے فرمایا سی عثمان لوکی تینے خلافت دا کرتا تیرے کولو کھون گے، اگر تو خلافت دا قمیص اتار دیتا تے تینوں جنت دی خوشبو نصیب نہیں ہوئے گی، لہذا نہ میں مدینے میں لڑائی دی اجازت دے سکنا، نہ مدینے دی جدائی برداشت کر سکنا، نہ میں خلافت تو استعفیٰ دے سکنا۔ صحابہ کرام نے آکھے امیر المومنین اسی تے تواڈے آرڈر دے پابند ہاں۔ حضرت علی کہنے نے عثمان میں تے تیری اکھ دے آبرو تے پلک دے اشارے دا پابند ہاں، مینوں جو آرڈر کرو گی علی ٹکرا جائے گا، کیونکہ علی دے دل وچ عثمان دا بڑا پیار ہے۔ عثمان مینوں تے پتہ ہے تیرا میرا رشتہ وے کہ میں تے تو ہم زلف بھی ہاں، عثمان تیرے تے میرے بڑے احسان، میرے تے تیرے بڑے احسان ہیں کہ جدو میری شادی ہوئی سی جڑا جوڑا پا کے میں نبی دے بوے تے آیا سی او میں تیری سخاوت دے پیسے نہ لے کے آیا سی، جڑی میری بیوی فاطمہ جہیز دا سامان لے کے آئی ہے عثمان او تیرے پیسے نال خریدا گیا ہے۔ حضرت عثمان کہندے نے سب کچھ بجا ہے، تسی خاموشی نال اپنے گھر چلے جاؤ، میں 44 لاکھ مربع میل دا حکمران ہو کے اج صبر تے تحمل تے برداشت دی او مثال قائم کراں گا تے میں انہاں مشکل حالات جی کوئی نعرہ لاواں گا کہ حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ کہ عثمان نو صرف اللہ ہی کافی ہے۔ جڑا پچھلا چند گزریا ہے نا ذی قعدہ دا او دی 8 تاریخ نو یہ محاصرہ شروع ہویا، 18 ذی الحج تک 40 دن حضرت عثمان دے گھر دا محاصرہ رہا، مدینے دیاں گلیاں چلان ہویا کہ آج تو بعد عثمان مسجد نبوی وچ نماز نہیں پڑھ سکتا۔ حضرت عثمان نے کوئی مزاحمت نہیں فرمائی، فرمایا ٹھیک کوئی گل نہیں۔ پھر انہاں اعلان کیتا باغیاں نے کہ اج تو بعد عثمان مدینہ منورہ دا کوئی پھل تے فروٹ بھی نہیں کھا سکتا، گھر وچ رہے گا۔ انہوں نے پتہ سی کہ جڑے صحابہ نے وہ حضرت عثمان دے آرڈر دے پابند نے، تے عثمان نے فرمایا ہے کہ میری وجہ تو مدینے چ خون ریزی تے لڑائی نہیں ہونی چاہیے، میں نہیں برداشت کر سکتا۔ حضرت علی نے اپنے وقت گزردا گیا، شیر خدا نے فرمایا بیٹا حسن بیٹا حسین جاؤ اپنے خالو عثمان دے دروازے تے کھڑے ہو جاؤ جا کے عثمان دے دروازے دے چوکیدار بن جاؤ جا کے عثمان دے گھر دے دروازے دے پہرے دار بن جاؤ۔ اے میرے پروردگار اج حسن و حسین پہرے دار بن گئے نے، میرا تصور مشیت کہندی ہے نہیں اینو پیرے دی کڑی لوڑ ہے جدے اتے خدا دی حفاظت دا پیرا موجود ہے، پیرا تے تا دیوائیے نے تے شہادت میرے کولو رو رو کے منگی ہے۔ اللہ اے حسن و حسین کیویں آئے نے؟ مشیت کہندی ہے مینوں تے پتہ ہے نا اس حسین تے بھی ایک آزمائش آئے گی کہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ والأنفس والثمرات وبشر الصابرين۔ حسین تے آزمائش آئے گی، جڑی آزمائش دا علی نو پتہ نہیں، جڑی آزمائش دا خود حسن و حسین نو پتہ نہیں۔ حسین دروازے تے کھڑے ہو کے ویکھ تیرا خالو پیاسا رہ کے اللہ دا قرآن کیویں پڑھدا ہے۔ حسین اپنے خالو عثمان تو ول سیکھ لے، پیاسا رہ کے رب دی عبادت کیویں کری دی ہے۔ عثمان تو ذرا ڈھنگ سیکھ لے، جدو کل نو کربو بلا وچ تیرے
تے حالات آن گے پیاسا رہ کے قرآن پڑھنا پوے پیاسا رہ کے روزہ رکھنا پوے اج سارا ول عثمان دی درسگاہ چو سکھ لے اللہ اکبر یا حی یا قیوم حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور دیگر صحابہ تے بیچارے مجبور سن کے حضرت عثمان نے سختی نال منع فرمایا اج چل دیاں 8 ذی قعدہ تو شروع ہون والا گھر دا محاصرہ اے جناب والا 17 ذی الحج دی تاریخ تک آیا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اور جنہیں بھوکھیاں رہ کے پھر بھی قرآن نہیں چھڑیا پیاسا رہ کے پھر بھی تلاوت نو نہیں چھڑیا پیاسا تے بھوکھیاں رہ کے اللہ دی عبادت تی اللہ دے احکامات دی فرما برداری نو نہیں چھڑیا آج حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نے فجر دی نماز پڑھی ہے نماز پڑھ کے آپ بیٹھے نے آپ نو اونگ آئی ہے اس اونگ دے اندر آمنہ دے چاند دی خواب زیارت ہو گئی ہے آقا ابو بکر عمر نال تشریف لے کے آئے نے خواب دے اندر آقا نے فرمایا عثمان میرے تک ساریاں اطلاعات پہنچ چکیاں نے عثمان میرے تک سارے تیرے حالات پہنچ چکے نے اے میرے عثمان جے تو آکھیں تے میں اللہ کو دعا منگا اللہ تیری مدد کرے تے باغیاں دا نام و نشان مٹ جائے تے جے تو آکھیں تے میں تنو پھر اپنے کو لے چلا عثمان خواب وچ کہندے نے آقا ہن میرے اعصاب کمزور ہو گئے ہن میں دنیا چ نہیں رہنا چاہندا میں اللہ دے کول جانا چاہنا حضرت عثمان نو آقا نے فرمایا اے میرے پیارے عثمان اج جڑا تو روزہ مدینے وچ رکھے گا اس روزے دی افطاری محمد دے دسترخوان تے ہوئے گی اج تیری افطاری دا بندوبست ابو بکر کرے گا اج تیری افطاری لئی دسترخوان میرا عمر بچھائے گا حضرت عثمان دی اکھ کھلی ہے اکھ کھلن تو بعد آپ نے اپنی بیوی سیدہ رقیہ سیدہ ام کلثوم دے بستر تے آن والی حضرت سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہ آپ نو فرمایا نائلہ او جڑا میں پساری زندگی تے میں چادر بننی ہے نبی دی سنت سمجھ گئے لیکن میں ایک شلوار تے پجامہ سلا کے رکھے ہے میں عثمان نے غسل بھی اکھا بند کر کے کیتا ہے کہ میں اپنا جسم نو برہنہ حالت چ نہ دیکھ سکا اے نائلہ میرا او پجامہ لے آ دے تاکہ میں چادر دی جگہ پجامہ تے شلوار پہن لوا حضرت نائلہ فرما دیا نے کیوں عثمان کہندے نے نائلہ چند لمحے پہلے میں خواب وچ آقا دی زیارت ہوئی ہے تے آقا نے فرمایا ہے ہن وقت آ گیا ہے مدینہ چھڈن دا تے خدا کول پہنچن دا بیوی نے او شلوار تے پجامہ پیش کر دیتا 82 سال دا عثمان 44 لاکھ مربع میل دا حکمران ہے مینوں نہیں پتا میری موت کیڑے حال چاہے گی تینوں نہیں پتا تیری موت کیڑے حال چاہے گی او کڈی شان والا ہوئے گا جدے سامنے آخری ویلے بھی اللہ دا قرآن ہے تے زبان تے بھی خدا دا قرآن ہے قرآن سامنے رکھ لے عثمان کیڑی صورت پڑھنی ہے فرمایا صورت کیوں پڑھا میں شروع تو ہی شروع کر لینا اچھی بولنا شروع میں کر لینا آگے اللہ جانے او دے معاملات جانن میں تو شروع تو شروع کرنا ہے نا میں ایک رکعت وچ پڑھ سکنا ایک رات وچ پڑھ سکنا میں شروع تو ہی پڑھنا ہے جے تو سبحان اللہ بولنے تو میں تینوں برکت لئی قرآن دی چاند آیتاں پڑھ کے سنا کیسا منظر ہوئے گا جدو زبان عثمان دی ہوئے گی تلاوت قرآن دی ہوئے گی 82 سال عمر ہوئے گی گھر دا محاصرہ وے عثمان کہندے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ حضرت عثمان رضی اللہ جزاک اللہ، حضرت عثمان اللہ دا قرآن پڑھ رہے ہیں تے قرآن پڑھ دیاں پہلے سپارے دا جڑا آخری صفحہ ہے جتھے آیت آندی ہے کہ صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ ونحن له عابدون۔ حضرت عثمان اس آیت دی تلاوت تک پہنچ گئے نے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دے گھر دی سائیڈ تو دیوار نو پھلانگ کے باغی اندر آیا۔ حضرت عثمان گھر دے صحن دے اندر 82 سالہ عثمان اللہ دا قرآن پڑھ رہے ہیں۔ 82 سالہ عثمان قرآن دی تلاوت وچ مصروف ہے۔ 82 سال دی عمر وچ عثمان قرآن دا عاشق تے دیوانہ مستانہ بن گئے، اللہ دے قرآن دیاں تلاوتاں فرما رہے ہیں۔ باغی آیا ہے، آ کے انہیں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دے سر وچ لوہے دی لٹھ ماری ہے، جو عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے سر مبارک جو خون نکلیا۔ ایک اور اگے آیا، انہیں حضرت عثمان دی داڑھی نو پکڑ کے ہلایا ہے۔ عثمان غنی نے اودے ول ویکھ کے فرمایا، اوے پیچھے ہٹ جا، جی اج تیرا باپ جی ہوندا تے دس تیرے نال کی سلوک ہونا سی۔ حضرت عثمان 82 سال دی عمر دے اندر جدو حضرت عثمان نو لوہے دی لٹھ لگی ہے اور باغی اندر آ گئے، کنانہ بن بشر جیسے بے ایمان اگے آ گئے، انہاں کے حضرت عثمان دے سینے تے لوہے دی لٹھ ماری۔ حضرت عثمان زمین تے ڈگ پئے نے۔ عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے سینے تے بیٹھ گیا باغی اور تیاری کر رہے ہیں کہ میں زخمی عثمان دا سر تن تو جدا کر دیا۔ حضرت عثمان دی بیوی سیدہ نائلہ اگے بڑھ دیا نے تے حضرت نائلہ نے اگے بڑھ کے آکھیا ہے کچھ تے حیا کر جاؤ، اے محمد دا دوہرا داماد ہے، کچھ تے خیال کرو، اے دے بڑھاپے دا خیال کرو، اے مدینے دا او سخاوت دا طوفان ہے، ہر گھر وچ دی سخاوت دے اثرات موجود نے، کچھ تے حیا کر جاؤ، اے محمد دا او صحابی ہے جنہوں جنت دی بشارت خود آمنہ دلال نے دیتی ہے، جن نے مسجد نبوی دی توسیع فرمائی ہے، بیرے روما دے کومے خرید کے دیتے نے، جن ہر موقع تے نبی دے قدمہ تے دولت نشاور کیتی ہے۔ باغی نے تلوار اٹھائی ہے اور تلوار نو لہرایا، سیدہ نائلہ دے ہاتھ دیاں تے ننگلیاں کٹیاں گئیاں نے تے سیدہ نائلہ اینا زخمی حالت دے اندر اے سب کچھ برداشت کر دی ہے۔ حضرت نائلہ دیکھ دیئے کہ میرا 82 سالہ شوہر میرا سرتاج گھر دے صحنج تڑپ رہا ہے۔ باغی اگے بڑھ دے، حضرت عثمان دا سر تن تو جدا کر دے لے، عثمان دے جسم پاک جو نکلن والا خون، حضرت عثمان دے جسم دا خون اللہ دے قرآن دے اتے ڈگ دے۔ آج بھی وہ قرآن ترکی دے استنبول دے شہر کو شہر وچ موجود ہے۔ حضرت نائلہ اپنے گھر دی چھت تے آ گئی اور آ کے آواز دے کے کہہ دیا نے علی امیر المومنین نو شہید کر دیتا گیا، امیر المومنین عثمان شہید ہو گئے۔ اے میرے پیارے علی، نائلہ تنو آواز دے کے کہہ دیئے تیری بہادری کدو کم آئے گی، اج میرے ہاتھ دی انگلاں بھی کٹ دیتیاں گئیاں نے۔ سیدہ نائلہ نے اپنی اکھاں دے سامنے شوہر تے ہون والے ظلم و ستم نو دیکھے آئے۔ حضرت علی آئے نے آواز سن کے، دیگر صحابہ آئے نے، او علی جنہیں ساری زندگی حسن و حسین نال پیار فرمایا، اج بیٹے نو ڈانٹے ہے کہ توڑے ہوندیاں باغی اندر کی میں چلے گئے۔ بیٹے کہندے نے ابا جان دروازے والو نہیں گئے، بیک سائیڈ دی دیوار پھلانگ کے آئے نے۔ حضرت علی اندر تشریف لے کے آئے، آ کے حضرت عثمان دا گٹیا ہویا سر دیکھے ہے۔ علی نے عثمان دی پیشانی تے بوسہ دیتا ہے اور آکھیا عثمان عثمان تو کڈا
بڑا خوبصورت تے جمال تے حسن والا انسان ہے، عثمان تینو اللہ نے او حسن عطا فرمایا کہ میں خود کملی والے علی کہہ رہے ہیں، میں خود کملی والے دی زبان تو سنیا ہے، اللہ تعالی پل صراط دے قریب ایک کرسی رکھوا کے عثمان نو بٹھان گے، عثمان دے چہرے نال ایڈا پل صراط چمک جائے گا کہ او دی روشنی وچ محمد دی امت پل صراط تو گزر دی نظر آئے گی۔ حضرت علی نے بوسہ دیتا ہے تے علی کہندے نے امیر المومنین ایک گنڈا تے تسی آپ لائیاں سن، جی تسی مینوں پہلے دن 40 دن پہلے اجازت دے دین دے میں باغیاں دا نام و نشان مدینے چوں مٹا چھڑدا، لیکن عثمان تو جیوندا سے میں پھر بھی علی تیرے آرڈر دا پابند ساں، عثمان ہن تو شہادت دا جام پی لے، میں علی پھر بھی تیرے آرڈر دا پابند ہاں۔ حضرت علی واپس گھاری چا گئے، سیدہ نائلہ فرماندیاں نے اج میرے دروازے میں نو عثمان شہید ہویا، ہفتے دے دن میرے دروازے تے دستک ہوئی ہے، میں سمجھیا کہ شاید کوئی دکھ ونڈا نالا آ گیا ہے، میں دروازہ کھولیا، ایک بندہ اندر آیا، انہیں آ کے عثمان دے کٹے ہوئے سر دے تماچا مارے ہے، منہ تے تماچا مارے ہے، تے میں انہوں آکھیا کچھ تے حیا کر جاؤ، مرن تو بعد تے لڑائیاں تے معاملات ختم ہو جاندے نے۔ انہاں باغیاں نے اعلان کر دیتا عثمان دا جنازہ نہیں پڑھن لینا، اسی عثمان دا جنازہ نہیں اٹھان دینا، عثمان نو جنت البقیع وچ دفن نہیں ہون دینا۔ 3 دن تے 3 راتاں مدینے وچ گزر گئیاں نے، عثمان غنی دی جنازہ پڑھن دی اجازت کوئی نہیں۔ میرے محبوب دیاں بیویاں، ایمان والیاں دیاں روحانیاں ماواں ساریاں اپنے اپنے حجریاں وچ بیٹھ کے رو رہیاں نے، یا اللہ اے تے تیرا عثمان ہے، جدوں عید والے دن ساڈے گھر چولہے وچ اگ نہیں سی بلدی، اے عثمان ہی سی جڑا کچا تے پکا راشن ساڈے حجریاں تک پہنچاندا سی۔ اج حضرت عثمان دا جنازہ اٹھان دی اجازت نہیں، حضرت امیر معاویہ دی ہمشیرہ، حضرت ابو سفیان دی بیٹی، میرے آقا دی بیوی، ہر مومن مرد تے ہر مومنہ عورت دی روحانی اماں سیدہ طیبہ طاہرہ ام حبیبہ، ذرا پیار نال کہو رضی اللہ تعالی عنہ، سیدہ ام حبیبہ مسجد نبوی دے دروازے تے سیڑھیاں تے آ گئیاں نے، پردے دے حجاب دے اندر آئیاں نے، آ کے کہندیاں نے اوے مدینے دے باغیو تسی عثمان دا جنازہ کیوں نہیں اٹھان دے رہے، عثمان دا جنازہ کیوں نہیں اٹھان دے رہے۔ ام حبیبہ نے فرمایا اگر تسی عثمان دا جنازہ نہ اٹھان دیتا میں ام حبیبہ خود میدان چاہ کے عثمان دا جنازہ سی اٹھاواں گی، میں اپنے سر تو دوپٹہ تے چادر اتار دیاں گی۔ باغیاں دے کناں وچ جدوں یہ آواز پہنچی ہے وہ سمجھ دے سن کہ اللہ سب کچھ برداشت کر سکتا ہے، اگر محمد دے حرم دا ایک وال بھی ننگا ہو گیا آسمان تو پتھراں دی بارش شروع ہو جائے گی۔ اللہ اکبر یا حیو یا قیوم، کیسے لمحات سن جدو رات دے ہنیرے دے اندر صرف 17 صحابہ نماز جنازہ اٹھان والے سن، اور 17 صحابہ دے نال حضرت نائلہ بھی موجود سن، اپنے کٹے ہوئے ہاتھ نال ایک دیا تے چراغ پکڑیا ہویا ہے، حضرت عثمان دا جنازہ اٹھایا ہے۔ 82 سال دا عثمان اج دنیا چھڑ کے جا رہے ہیں، اج محمد دا سفیر دنیا چھڑ کے جا رہے ہیں، اج کسی دا بھی جنازہ جاندا ہے لوکی او دے کفن دیاں چادراں تے پھلاں دی بارش کر دے نے، اج کسی دا جنازہ اٹھدا ہے لوکی او دے تے پھول برساندے نے۔ عثمان کائنات دا او مظلوم ہے مدینہ عثمان ہے، او شہید مدینہ عثمان ہے۔ باغیاں دی عورتاں مکاناں دیاں چھتاں تے آ کے اپنی جھولی وچ کنکریاں لے کے کھڑیاں نے، اور عثمان غنی دے جنازے تے پتھراں دی بارش ہو رہی ہے، پتھراں کیتا جا رہا ہے۔ اے میرے پروردگار تو تے علی کل شیء قدیر، انہاں ہتھاں نو ہمیشہ لئی توڑ دے جڑے ہاتھ پتھر اٹھا کے عثمان
دے جنازے تے پتھر برسا رہے ہیں۔ خدا دی تقدیر کہندی ہے اے ہوئی تے میں دنیا نو دسنا چاہنا جو دنیا چاندی ہے وہ نہیں ہوندا، جو اللہ چاندے نے صرف وہ ہوندا ہے۔ اج عثمان غنی دا جنازہ جا رہے ہیں، کہن والا کہندا ہے کہ عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے۔ اے مدینے دا بھی عاشق ہے جن نے مدینے وچ لڑائی دی اجازت نہیں دیتی۔ اے اللہ دے قرآن دا بھی عاشق ہے جڑا ساری رات کھڑیاں ہو کے قرآن پڑھدا ہے۔ اے روزے وچ سون والے نبی دا بھی عاشق ہے کہ جن نے نبوت تے سارا کچھ قربان کر دیتا ہے۔ کہ عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے، میرے آقا کی گلیوں میں ذرا گھوم کے نکلے۔ جدوں جنازہ اس رستے تے سڑک تے گلی وچ آیا ہے جڑا رستہ میرے محبوب دے روزے وال جا رہا ہے، جدوں روزہ اقدس دے سامنے وہ جنازہ گزرے ہے، سیدہ طیبہ طاہرہ نائلہ آپ دے صبر و ضبط دے بندن ٹوٹ گئے نے۔ یا رسول اللہ ویکھ لو تہاڈا عثمان ہے دنیا تو کہڑے حال وچ رخصت ہو رہا ہے۔ یا رسول اللہ ویکھ پتھراں دی بارش ہو رہی ہے۔ اج باغیاں نے آکھیا ہے کہ جنت البقیع دے اندر اسی عثمان نو دفن نہیں ہون دینا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی اس ویلے جس جگہ تے قبر بنائی گئی ہے او جنت البقیع دا بالکل آخری حصہ بلکہ بعض دستے نے بار والا حصہ سی، لیکن دنیا نو نہیں سی پتا اج جتھے عثمان غنی دی قبر موجود ہے، خدا دی قسم اج بھی عثمان غنی دی قبر تے جاؤ انج لگدا ہے کہ پورے جنت البقیع دی عثمان صدارت کردہ نظر آ رہا ہے۔ انج سینٹر وچ عثمان دی قبر ہے کہ شام نو رو سورج ڈھلدا ہے، روضہ رسول دا سایہ سیدھا حضرت عثمان دی قبر تے پہنچدا ہے۔ اوے میرے نبی نے ابو بکر عمر نو نال سلا لیا، عثمان نبی دے سامنے سو گیا۔ اتوں تے فاصلہ ہو سکتا ہے لیکن تھلیوں خدا دی قسم کوئی فاصلہ نہیں ہے۔ اے میرے پروردگار اے عثمان دی شہادت دا لہو، اے دے تو پہلے عمر دی شہادت دا خون ہے، اینا خون لگ رہا ہے شہیداں دا ہے کی معاملہ ہے۔ مشیت کہندی ہے تاکہ دنیا نو سمجھ آ جائے، نہر دے پانی درخت نو لگ دے نے درختاں دے شادابی آ جائے، ٹیول دا پانی فصلاں نو لگے تے فصلاں سرسبز و شاداب ہو جان۔ اے ایمان والا بوٹا، قرآن والا گلشن، اے دین والا جڑا گلشن ہے، اس درخت تے گلشن نو صرف نہر تے ٹیول دے پانی نہیں لگے، صحابہ دا مقدس خون لگیا ہویا ہے۔ اسلام وہ شجر نہیں ہے جس نے پانی سے غذا پائی، ہے دیا خون صحابہ نے تو اس میں بہار آئی۔ ہم فخر سے کہتے ہیں کہ ہمارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ اور ملت کو ذرا بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ۔ لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، گر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ کا۔ آئندہ جمعہ انشاءاللہ سیرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ